السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد یا ایھا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ صدق اللہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے۔ حضرات، اللہ پاک نے انسان نو بے شمار نعمتاں عطا فرمائیاں نے۔ انسان تے اللہ پاک دے بے شمار احسانات نے۔ اتنیاں نعمتاں اور اتنے احسانات کہ اگر بندہ انہاں دی گنتی کرنی چاہے تے انہاں نو شمار کر سکدا نہیں۔
لیکن اللہ پاک دیاں ساریاں نعمتاں دے وچوں سب تو بڑی اور سب تو عظیم نعمت رسالت ہے کہ اللہ پاک نے سانو اپنا محبوب نبی عطا فرمایا ہے۔ اللہ پاک نے اپنے محبوب نبی نو خاتم النبیین نو رحمت للعالمین نو امام المرسلین نو ساڈی طرف مبعوث فرمایا، اور وہ پوری قوم جو جہالت اندر سی، شرک اندر سی، کفر اندر سی، بدعات اندر سی، گمراہی اندر سی، اللہ پاک نے اس قوم نو اپنی اس عظیم نعمت رسالت دی وجہ تو کفر، شرک، ظلم، جہالت، گمراہی والوں موڑ کے توحید، سنت، ایمان، عدل، اخلاق اور آخرت دی طرف پھیر دیتا، اور ایسا اس بھلی ہوئی قوم دا رخ موڑیا کہ اس قوم نو جہنم دے رستے تو ہٹا کے تے جنت دے راہی بنا دیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت، باسعادت، آپ دی آمد اور کائنات تے تشریف لے آنا صرف ایک عظیم ہستی دی پیدائش ہی نہیں، بلکہ اللہ پاک نے اپنے اس عظیم منصوبہ ہدایت دا آغاز کیتا ہے کہ جدی وجہ تو اللہ پاک نے قیامت تک دے انساناں واسطے ہدایت اور رہنمائی دا بندوبست کر دیتا ہے۔ اس واسطے اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اس کائنات واسطے احسان عظیم قرار دیتا ہے۔ جڑی آیت مبارکہ میں پڑھی ہے، اے دے اندر اللہ پاک نے یہ سارا نقشہ بیان کیتا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد تو پہلوں کی حالات سن، پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم اہل ایمان واسطے اللہ دا عظیم احسان اور انعام بن کے آئے، اور پوری قوم دی ہدایت اور رہنمائی دا بندوبست فرمایا۔ توجہ، اللہ پاک نے اس آیت مبارکہ دے اندر سارا نقشہ کیویں بیان کیتا ہے۔ اللہ پاک نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک نے فرمایا کائنات دے مومنوں، میں تواڈے تے احسان کیتا ہے، انعام کیتا ہے۔ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ، اللہ پاک نے تواڈے وچوں، تواڈیاں جاناں دے وچوں، تواڈی جنس وچوں، تواڈی نسل وچوں اللہ پاک نے اپنا محبوب نبی بھیجے آئے۔ یَتْلُو عَلَيْهِمْ آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔
اللہ پاک نے فرمایا میرے نبی دے آن تو پہلوں گمراہی سی، جہالت سی، شرک سی، ہر پاسے کفر سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آ کے تانوں توحید دے رستے تے چلایا۔ سننا دھیان نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دا آنا، آپ دی ولادت، آپ دا تشریف لے آنا، سرکار دی آمد امت واسطے احسان عظیم ہے۔ اللہ پاک نے کائنات دے اتے بڑے احسانات فرمائے، پر اللہ پاک نے کسے احسان نو انج نہیں جتایا۔ انہیں احسان نے کہ اللہ پاک نے فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ تے کائنات دے لوگوں جے میریاں نعمتاں نو گننا چاہو تے گن نہیں سکتے، شمار نہیں کر سکتے۔ کنے احسان رب دے، کدی اللہ پاک نے فرمایا الم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا وبنینا فوقکم سبعا شدادا وجعلنا سراجا وخاجا وانزلنا من الموسرات ماء سجاجا لنخرج به حبا ونباتا وجنات الفافا ان یوم الفصل کان میقاتا۔ سننا دھیان نال اللہ پاک دے انعام، کدی اللہ پاک نے فرمایا افلا ینظرون الی الابل کیف خلقت والی السماء کیف رفعت والی الجبال کیف نصبت والی الارض کیف سطحت۔ اللہ پاک دے کتنے انعام، کدی اللہ پاک نے فرمایا وَأَوْحَىٰ رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ ثم کلی من کل الثمرات فاسلکی سبل ربک ذللا یخرج من بطونها شراب مختلف الوانه فیہ شفاء للناس۔ اللہ پاک دے انہیں احسان انہیں انعام، کدی اللہ پاک نے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان والنجم والشجر یسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا فی المیزان وَأَقِیمُوا الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُوا الْمِيزَانَ وَالْأَرْضَ وَضَعَهَا لِلْأَنَامِ فِيهَا فَاكِهَةٌ وَالنَّخْلُ ذَاتُ الْأَكْمَامِ وَالْحَبُّ ذُو الْعَصْفِ وَالرَّيْحَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ اللہ پاک نے فرمایا جے انسان غور کرے میں کنے احسان کیتے نے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا
حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم۔ سن ذرا دھیان نال، اللہ پاک نے انسان دے اتے کتنے احسانات فرمائے، جے میں ترجمہ کر دیاں تے اہل دل نے بڑی پیاری گل کیتی ہے۔ او تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے، ذرا محبت نال کہہ دیو، تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے۔ فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا۔ ہائے میرے اللہ، او کیلا ہری چال دا تیار تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، او مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، کاں اتے پیندیے تریل تیرے واسطے، او جنت اندر موجاں منمانی تیرے واسطے، مٹھا حوضے کوثر والا پانی تیرے واسطے، او پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے، صدا رہن والی یا جوانی تیرے واسطے، او کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دے لال جیا رسول تیرے واسطے۔ تا اللہ پاک نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اللہ پاک نے فرمایا میں احسان کیتا ہے، وہ اکو احسان ہے جنہوں اللہ پاک نے جتایا ہے، وہ کروڑا نالوں ود اکو احسان کردے گاردا، ساریاں نعمتاں دے سارے احسان ایک پاسے، وہ سارے اللہ پاک دے انعام ایک پاسے، پر جڑی نعمت رسالت ہے بولو، بول دے نہیں یار تسی، رب دیاں ساریاں نعمتاں ایک پاسے، نعمت رسالت تے انج کہہ لو ہاں، مخلوق خدا دی ایک پاسے، محبوب ربانا ایک پاسے، سارے جگ دی دھرتی ایک پاسے، میرا عرب سہانا۔ توجہ نال اللہ پاک نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ۔ اللہ پاک نے فرمایا میں مومنہ تے احسان کیتا ہے، انعام کیتا ہے کہ اونا دے وچوں تے اونا دے وال اپنا نبی بھیجی آئے، معلوم ہویا نبی آیا ساڑی نسل وچوں، ساڑی جنس وچوں، پر اللہ پاک نے پوری انسانیت دا رہنما بنا دیتا ہے، پوری مخلوق نالوں اللہ بنا دیتا ہے۔ سننا دھیان نال کون آیا ہے؟ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، تے کنہ وال آیا ہے؟ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ۔ محبت نال اللہ پاک نے فرمایا کون آیا ہے؟ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، تے کنہ والا آیا ہے؟ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ۔ کون آیا ہے؟ اچھا چلو اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے، اللہ تہاڈا پیار قبول فرمائے۔ کون آیا؟ پڑھ دینا، کون آیا ہے؟ نون والقلم وما یسطرون ما انت بنعمت رب
रब्बिका बिमजनून व इन्ना लका लाअजरन गैर ममनून। ते किन्ना वल आया है उलाइका हुमुल वारिसून अल्लज़ीना यरिसूनल फिरदौसा हुम फ़ीहा खालिदून। कौन आया है लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिलमुमिनीना रऊफुर रहीम। ते किन्ना वलाया है उलाइका अला हुदम मिर रब्बिहिम व उलाइका हुमुल मुफ़्लिहून। मैं कुर्बान जावा तुहाडी मुहब्बत ते तुहाडा प्यार ओ मखलूक खुदा दी एक पासे महबूब रुबाना एक पासे सारे जग दी धरती एक पासे मेरा अरब सुहाना एक पासे वज़ोहा दियां चमकां एक पासे चेहरे दियां धमकां एक पासे वल्लैल स्याही एक पासे जुल्फां दा सजाना एक पासे ओ किसे नाल कुहाड़े बुत पन के बल फालहू कबीरो हम आखिया कुल जाल हक दे इशारे थी बुत तोड़ गिराना एक पासे ओ दरिया दियां लहरां एक पासे उंगलां दियां नहरां एक पासे पत्थरां दा फटना एक पासे चन फाड़ वखाना एक पासे ओए ओदियां जग्गी तुमा पईयां ने ओदियां जग्गी तुमा पईयां ने सुन के कलमा पढ़ लिया कईयां ने कोई उम्मतां दे हक बददुआ करदा इत्थे सीने नाल लगाना एक पासे ओनू शान यासीन दी भगदा ए ओ ते मुर्शद सारे ओनू शान यासीन दी भगदा ए ओ ते मुर्शद सारे जगदा ए एक कश्ती दा ज़ामन एक पासे पूरे जग दा मुहाना एक पासे रब्बे नफ्सी आवाज़ा एक पासे रब्बे उम्मती तकाज़ा एक पासे सारे जग दे पापी एक पासे समसाम नमाना एक पासे। अल्लाह बाबे समसाम दे दर्जे बुलंद फरमा। अल्लाह बाबे समसाम दी कबर नू नूरे ईमान नाल मुनव्वर फरमा। अल्लाह बाबे समसाम दी कबर नू जन्नत दा बगीचा बना दे। अल्लाह साढ़े उलामा असलाफ जो तेरे दीन दी खिदमत करते करते दुनिया तो चले गए, अल्लाह उन्हां दे दर्जे बुलंद फरमा। ये साढ़े माशाअल्लाह भाई मलक मोहम्मद खादम साहब ने और माशाअल्लाह साड़ी मस्जिद इंतजामिया दे माशाअल्लाह मस्जिद इंतजामिया दे सदर ने कह रहे हैं तुहाडा इनाम है। अब पाकिस्तान की सब तो वड्डी करंसी है सदर साहब वालों इनाम आया, अल्लाह पाक कबूल फरमाए। अल्लाह पाक साड़ी चाची जान लुकमान साहब दी अम्मी अल्लाह पाक उन्होंने मुकम्मल सेहत अता फरमाए। कह दो आमीन। अल्लाह पाक शिफाए कामला अजला अता फरमाए। अल्लाह पाक ने फरमाया अल्लाह कद मन्नल्लाहु अलल मुमिनीन। तकरीर पसंद आवे ना
تو پتہ لگنا چاہیے بھی تقریر پسند آئی ہے، ٹھیک ہے نا، ہاں پتہ لگنا چاہیے۔ اللہ پاک نے فرمایا آج صدر صاحب نو پسند آ گئی ہے، اللہ کرے سارے نو پسند آئے، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اللہ پاک نے فرمایا میں مومنہ تے احسان کیتا ہے۔ سننا تے آنال نبی پاک صلی اللہ علیہ وسلم کائنات واسطے احسان عظیم بن کے آئے۔ اللہ پاک نے فرمایا میرے نبی دے آن تو پہلوں ان کانو من قبلو لفی ضلال مبین، ساری قوم گمرائی دا شکار سی۔ حضرت ابراہیم علیہ السلام دعاواں کر کر کے منگے آئے۔ اللہ پاک نے فرمایا میرے نبی ابراہیم نے جدوں بیت اللہ بنایا تے بیت اللہ دا خطیب منگے آئے، بیت اللہ دا امام منگے آئے۔ اللہ پاک دا قرآن وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ رَبَّنَا وَاجْعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم۔ اللہ پاک نے فرمایا حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ بنایا۔ سننا تے اندر کی بنایا؟ بیت اللہ، بولو بولو کی بنایا؟ بیت اللہ۔ پھر دعا منگ دینے کون؟ ابراہیم خلیل اللہ، جن نے نال آمین کئی، اسماعیل ذبیح اللہ۔ اللہ کو منگیا کی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یا اللہ سانو ایک خطیب چاہیے، خطیب کہو جہا ہونا چاہیے، کی شرطاں ہونیاں چاہیے نے، کی معیار ہونا چاہیے؟ یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ، جڑا اس کائنات نو قرآن پڑھ پڑھ کے سناوے، تیرے قرآن دیاں آیات سناوے، کتاب و سنت، قرآن و سنت، قرآن و حدیث دی تعلیم دیوے، جڑیاں شرطاں نال حضرت ابراہیم علیہ السلام نے منگے آئے۔ اللہ پاک نے انہاں شرطاں دے نال نبی ابراہیم دی دعا نو قبول کر کے امام تے خطیب عطا کر دیتا ہے۔ اللہ پاک نے فرمایا والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک نے ساریاں شرطاں پوریاں کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بھیجے آئے، تا اللہ پاک نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ۔ تے میرے شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد حسین صاحب شیخوپوری رحمت اللہ علیہ، انہیں سے آیت دا ترجمہ کرنا دے کی کہنا؟ مکے چن چڑھے آ جگ لوئی، مکے چن چڑھے آ جگ لوئی، او کالی کفر دی رات مکون آیا، تے راؤں پھلیاں جاندیاں رائیاں
نبیاں نو گلی باغ بہشت وکھاؤن آیا تے غوطے کھاندیاں بحر ظلمات اندر ان کانو من قبل لفی ضلال مبین پھسے ہویاں گناہاں دی وچ دل دل باؤں پڑ کے مشفق بنے لون آیا تے سانو دیو مبارکاں آن لوگو کہ ساڑے ستے ہوئے نصیب جگون آیا اللہ پاک نے فرمایا لقد من اللہ علی المؤمنین ماشاءاللہ اے ساڑے محترم ماشاءاللہ تشریف لے ہوندے نے اور رام دوالی تو ہاں ماشاءاللہ اتھوں ہر جمعے تشریف لے ہوندے نے اللہ پاک نے دی محبت قبول فرمائے بس ماشاءاللہ میاں عبد القدیر صاحب اللہ پاک سب دی محبت قبول فرمائے اللہ پاک برکتاں فرمائے توجہ اللہ پاک نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اللہ پاک نے فرمایا میں مومنہ تے احسان کیتا ہے سننا تے انل اس باس فیم رسول من انفسہم یتلو علیہم آیاتہی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن کانوا من قبلو لفی ضلال مبین نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلوں جڑے بیٹیاں نو زندہ درگور کر دے سی نبی پاک دی آمدیں بیٹیاں دے محافظ بن گئے نبی پاک دے آن تو پہلوں جڑے بتاں دے پتھراں دے پجاری سی ہائے میرے اللہ او پتھراں دے سامنے کھلو کے کہن لگو پہ کیڑا پتھر جنتی پتھر جڑا اللہ پاک نے جنت چوں کلے آتے جبریل لے کے آیا تے بیت اللہ دی دیوار نہ لگائیں اس پتھر دے سامنے کھلو کے کہن لگو پہ انکا حجرن لا تضر ولا تنفع او تو ایک پتھر ہیں پاویں حجر اسود ہیں نہ نفع دا مالک نہ نقصان دا مالک نبی پاک دی آمد دا نتیجہ ہیں جڑے بندے شرابی سن او زمزم دے طلبگار بن گئے نبی پاک دی آمد دا نتیجہ ہے جڑے والدین دے گستاخ سن والدین دے فرما بردار بن گئے اللہ پاک نے فرمایا لقد من اللہ علی المؤمنین ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے تے نبی پاک دے سامنے ایک بندہ آیا آکے آپ دی خدمت وچ بہ گیا ایتا سنیا جو روایتاں بھی سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ بہ گیا عرض کردہ ہے سونیاں تواڈے کولوں میں اسلام دی دعوت سنی ہے توحید دا پیغام سنیا ہے میرا دل کردہ ہے کہ میں کلمہ پڑھ لواں تے مسلمان ہو جاں پر سونیاں میرے کولوں ایک ایسا گناہ ہویا ہے جدوں یاد آندا ہے میرا جسم کمب جاندا ہے بڑا خطرناک گناہ ہے میں سوچنا میں کی کردا رہیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کی کیتائی کہن لگا سونیاں ایک دن میں سفر واسطے نکلیا کرو تیاری کیتی سامان بنیا تے سفر واسطے روانہ ہو گیا تے میں کرو اپنا رب لینا بھول گیا جدی میں رستے دے اندر عبادت کرنی سی رب اپنا میں کرے بھول گیا رستے دے اندر جا کے مینوں یاد آیا کہ میرا رب تے کرے ہی رہ گیا ہے جدوں عبادت دا ٹائم ہویا میں سامان کھولیا تے سامان وچ رب ہی نہ لبا تے میں بڑا پریشان ہو گیا کی کراں
कदी मैं सोचा इत्थे मिट्टी विच पानी पा के ते गो के मैं रब बना लवां, पर मेरे कोल पानी पीण वास्ते पूरा जिहा सी। सहरा दा सफर है, पथरेला सफर है, सहराई सफर है। जे पानी ना मिलदा ते मैं प्यासिया मर जाना सी। पानी पीण वास्ते मेरे कोल पूरा सी ते मैं की करां, यह सोच रहा कि की करां। सोचदियां मेरी ऊंटनी ने पेशाब कीता ते थल्लों मट्टी गिल्ली हो गई। वो गिल्ली मट्टी चुक के गो के ओदा मैं रब बनाया, अपने सामने खड़ा कीता, सजदे कीते, पूजा कीती, इबादत कीती। उस रब नूं उत्थे ही छड्डिया ते अगे सफर शुरू कर दिता। करदियां मंजिल बमंजिल अगे जाके फिर मेरी इबादत दा वक्त होया ते रब फिर भी कोई ना लभे, किसे पासों रब ना लभे। की करां, इंतजार करां कि ऊंटनी पेशाब करे ते खरे काम बन जाए। ऊंटनी भी प्यासी सी, सहराई सफर है, उन्हें पेशाब ना कीता ते मैनू पेशाब आ गया। मैं फिर आप कीता, मिट्टी गिल्ली हुई, पानी मैं वरता ना कि पानी थोड़ा है, ते ओदा रब बना के ते ओदी इबादत कीती। हाय मेरे अल्लाह, लोकी पूजदे पे सन कबरां नू। नहीं कहनी सुभान अल्लाह। आ हाल सी कौम दा इन कानू मिन कबलो लफी ज़लालिम मुबीन। वक़्त दा वखरा वखरा रब सी। क्या हुण गुमराही नहीं, हुण शहर शहर दा कल्ला कल्ला रब है। लाहौर दा वखरा है, फैसलाबाद दा वखरा है, पाकपतन दा, झंग दा, इस्लामाबाद दा है। जिस शहर चले जाओ हर शहर दा वखरा वखरा है। वो ताम मौलाना हाली ने लिखा है ना, ओ कबीले कबीले का बुत एक जुदा था, किसी का हुबल था, किसी का सफा था। ये उज़्ज़ा पे और वो नायला पे फिदा था, इसी तरह घर घर नया एक खुदा था। ते साडा पंजाबी शायर की आंदा है, लोकी पूजदे पे सन कबरां नू। कोई कबरां नू, कोई शजरां नू। लोकी पूजदे पे सन कबरां नू, कोई शजरां नू, कोई हजरां नू। इन्ना दर दर दे पुजारियां नू सोना एक दर ते चुकाना आया। कायनात दा कल्ला इमाम आया, कायनात दा कल्ला इमाम आया। जिदी जग विच पै तुम गई है, कुल नबियां दा सुल्तान आया। मैं कुर्बान जावा, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम रहमत बन के आए, इनाम बन के आए, एहसान इलाही बन के आए। लक़द मन्नल्लाहु अलल मोमिनीन। कहने लगा सोनिया, जिदों दा मैं सुनिया है तुसां आखिया है कूलू ला इलाहा ला इलाहा ला इलाहा इल्लल्लाह। जिदों दा तुसां आखिया है कुल हो वल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। जिदों दा तुसां पैगामे तौहीद सुनाया है मेरा दिल डर गया है, मैं की करां। हाय मेरे अल्लाह, नबियां दी आमद दा मकसद ये हुंदा लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफ़ुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन।
المرسلین. اللہ پاک نے فرمایا وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاجْتَنِبُوا الطاغوت. اللہ پاک نے فرمایا سونیا اسی ہر امت دے اندر نبی بھیجے آئے کادے واسطے توحید سکھان واسطے. ہر نبی نے اپنی قوم نو توحید سکھائی ہے پاویں جیلاں دے اندر ہون پاویں مصیبتاں دے اندر ہون پاویں مشکلات دے اندر ہون. حضرت یوسف علیہ السلام اپنی قوم نو توحید سنا رہے نے کتے جیل وچ بیٹھے نے دے کی کہہ رہے نے یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار ما تعبدون من دونه الا اسماء سميتموها انتم وآباؤكم ما انزل الله بها من سلطان ان الحكم الا لله ان الحكم الا لله امر اللہ تعبدوا الا ولیکن اکثر الناس لا یعلمون. حضرت یوسف علیہ السلام جیل وچ بیٹھے نے تے اپنی قوم نو توحید سکھا رہے نے. توحید دا پیغام ہر نبی نے دیتا ہے. حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے اندر تے پانیاں دے اندھیرے دے اندر تے کی کہہ رہے نے وَظَنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ. اللہ پاک نے فرمایا حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے وچ تے پیغام توحید سن ذرا دھیان نال فاستجبنا له ونجیناہ من الغم وکذالک ننجی المؤمنین. سننا دھیان نال ہر نبی نے پیغام توحید دیتا ہے تے ساڈے مرشد پاک کی کہہ رہے نے الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا. نبی پاک صلی اللہ علیہ وسلم پیغام توحید سنایا اور نبیوں نے توحید ہم کو سکھائی اور نبیوں نے توحید ہم کو سکھائی. جسم اپنا پتھروں سے زخمی کرا کر اور نبیوں نے توحید ہم کو سنائی. جسم اپنا پتھروں سے زخمی کرا کر وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے. میں قربان جاواں عرض کردہ ہے سونیا میں جدوں دا سنیا ہے قولو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. میرے کولوں برداشت نہیں ہو رہا میں کڈا بڑا گناہ کر بیٹھا سونیا کیا میری معافی ہو جائے گی؟ نبی پاک نے فرمایا کیا تینوں نہیں
نہیں پتا ان الاسلام یہدم ما کان قبلہ جیڑا بندہ سچے دلوں معافی منگ کے توبہ کر کے کلمہ پڑھ لیندا ہے اللہ دے پچھلے سارے گناہاں نو معاف کر دیندا ہے اے رب دا اعلان ہے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسیٰ ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتہا الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا مع نورهم یسعی بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر اللہ پاک نے فرمایا مومنو جدو پکی سچی خالص توبہ کر لو میں تواڈے پچھلے سارے گناہ معاف کر دینا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کلمہ پڑھے گا اللہ پچھلے سارے گناہ معاف کر دے گا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم نہ ہوندے اے ہو جے مجرمانوں کیویں معافی مل دی تا اللہ پاک نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اور سید کو نین داتے جگ اتے چھا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا سید کو نین داتے جگ اتے چھا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نہ مثال اس دی کہہ دیو سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نہ مثال اس دی پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا نبیاں چوں آلہ جس نبیاں چوں آلہ جنوں شان ملیا اخلاق سونا جس نو قرآن ملیا نبیاں چوں آلہ جنوں شان ملیا اخلاق سونا جس نو قرآن ملیا پلی ہوئی قوم نو سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے آکھو دے صحیح یار جگاں دا اے پیر سارے جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا پہلا میرے پیر تو شراب جوا عام سی پہلا میرے پیر تو ان کانوں من قبلو لفی ضلال مبین پہلا میرے پیر تو شراب جوا عام سی جھگڑے لڑائی وچ قوم بدنام سی پہلا میرے پیر تو شراب جوا عام سی جھگڑے لڑائی وچ قوم بدنام سی آ کے تے کل گمراہیاں او مٹا گیا آ کے تے کل گمراہیاں او مٹا گیا جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ
نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے احسان عظیم بن کے اور امت دی رہنمائی واسطے. انشاءاللہ یہ باتاں اگلے جمعے پھر اتوں ہی شروع کریں گے, ٹھیک ہے نا انشاءاللہ. اب آپ وقت تے آیا کرو, پھر میں بھی کوشش کراں کہ جمعہ وقت تے مکایا کراں. اللہ پاک سب دا آنا قبول فرمائے, جو بیان کیتا اللہ پاک قبول فرما کے ساڈے واسطے باعث ہدایت اور ذریعہ نجات بنائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.